لو جی بھیڑیا کہنے لگا جی میں بکریاں چراواں گا، وہ سیدھے یہودی حضور دی بارگاہ وچ چلے گئے، جا کے کلمہ پڑھیا علیحدہ، میرے آقا نے فرمایا تو تا علیحدہ کلمہ پڑھیا، ہن میں اپنے سارے غلاماں نو بلانا، تو بھرے مجمع وچ دس وہ بھیڑیا کی کہندا سی، میرے آقا خود میرے مجلس، ابو بکر بھی آ گئے، عمر بھی آ گئے، عثمان بھی آ گئے، علی بھی آ گئے، طلحہ بھی آ گئے، زبیر بھی آ گئے، خالد بھی آ گئے، سعد بھی آ گئے، سعید بھی آ گئے، سارے آ گئے، تے حضور نے جدو مجمع لگ گیا حضور نے فرمایا قم فحدث ہم، فرمایا اب اٹھئے بتائیے وہ بھیڑیا کیسے آیا، لو جی حضور خود میرے محفل ہون، ابو بکر عمر عثمان و علی سامعین بیٹھے ہون، تے بندہ اٹھ کے تقریر کرے او محفل جائز ہوئے، تے بولی خادم آوے شاجہ صدارت ہوئے، تے اے محفل کیوں نہ جائز ہوئے، اے تے حضور خود کہتے بھری محفل حضور خود چاند، ورنہ پہلے انہاں کلمہ تے پڑھ لیا سی، جدو شان بیان کر رہے سن نا رسول اللہ دی، انہاں دے دل وچ خیال آیا، انہاں کہ یار بھیڑیے تے بھیڑیے ہی ہوندا، جے میں واپس گیا بکریاں کھا گیا پھر کی بڑے، جدو گل کردیاں کردیاں انہاں دے دل وچ خیال آیا نا، تے میرے آقا نے فرمایا نا نا جیڑی گل بیان کر بھیڑیے جیڑا وعدہ کیتا وہ پورا کرے، قاضی ایاز نے شفا شریف وچ لکھیا جدو واپس آئے تے فوجدھا قضا لکھا، ہاں بلکہ حضور نے فرمایا تجد ہا بے وفر ہا، فرمایا انج نہ کری بھائی حساب لامی 500 سن تے چلو 500 ہونیاں، تجد ہا بے وفر ہا، حضور نے فرمایا جا کے ایک ایک ناگ گن لوی، انہیں ایک بکری بھی نہیں کھائی ہونی، مطلب تو قیامت تک لو کہنے جی وہ کیڑا 500 بکری سی کہ کھا بھی گئے ہوئے، فرمایا نانا ایک ایک بکری گن لوی، جڑا بھیڑی وعدہ کیتا وہ پورا کرے گا، جدو صحابی واپس آئے، صحابی بن گئے واپس آئے تے بکریاں اونجے کھڑیاں، لو جی اس بھیڑیے کتنا واری بھوک کڈی ہونی، اے کوٹھی والے ہو اے تہاڈی تسی نہیں اے لنگر پکایا، ایتھے تے بھیڑیے بھی حضور دی عزت تے گل کرے تے لنگر تو بھی کھا لیندا، ہاں جی، اور انہاں پھر جدو ویکھیا بھائی بکریاں بیچاری اونجیاں کھڑیاں تے بھیڑیے تے کنڈ وی رل گئی ہونی، بھائی ہفتہ رہن دو ہفتہ بکری وہ بکری تے دو وی قابو کرنی اوکھیاں تے بھیڑیا بیچارہ کنج بھج بھج کے انہاں نوں کروال وڑدا ہونا تے پوچھن وی نہیں لاندا ہونا، مطلب شکایت نہ لگ جائے بارگاہ تے نسلاں ہی نہ مک جان کدھرے، انہیں کس طرح بکریاں قابو کیتی ہونیاں، جدوں واپس آئے تے جناب بھیڑیا بیٹھیا تے پھر انہاں بکری لپی وذبح للذئب، ہاں تے پھر لپ کے بجا اللہ اکبر کر کے انہوں ذبح کر کے بھیڑیے نوں کہا لو جی آپ بھی تبرک کھائیے، کیوں جی اے محفل ملا جی بھیڑیا یار حضور دیا شانہ بیان کرے تے ذبح شدہ بکری تو انہوں بھی لب جاتی، جی مولی خادے میں تھے آیا انہوں دو پلیٹ چاول لگ جائے تے کیڑا نہ جائے جی، کیوں جی ایک گل میں غلط کی تھی، بالکل ہے پکی بات، کہن جی صحابہ تا وہ تھے صحابہ میلاد منایا، میں کہتے تھے بھیڑیا بھی مناوے تھے انہوں بھی لب جاتی، تو صحابہ تھی اگل نہیں کرنا، اہل سنت و جماعت دلیر ہو، ہاں حضور نال پیار کرنا ہے اور این پیار کرنا ہے کہ اگلا ویکھ کے کوے جھلا، بس اس تو گھٹ گھٹ پیار نہیں ہوندا، جنے سوچ کے پیار کیتا وہ ایویں ہی رہا ساری زندگی، بس جدوں پیار انج ہوے کہ عروہ بن مسعود جاون میدان حدیبیہ چ تے واپس جان تے مکے والے پوچھن او کی ویکھے، انہوں نے کہا چھوڑو اے کی ویکھیا، اے قوم واللہ لقد وفدت علی الملوک وَوَفَدْتُ عَلَىٰ قَيْسَرَ وَكِسْرَ وَالنَّجَاشِ وَاللَّهِ إِنْ رَأَيْتُ مَلِكًا قَطُّ يُعْزِمُ أَصْحَابُهُ مَا يُعْزِمُ أَصْحَابُ مُحَمَّدٍ مُحَمَّدًا، میں نے کہا نا پوچھو اے یار میں قیصر و کسرا دے دربار اچ گیا، میں نجاشی دے دربار اچ گیا، جڑا منظر میں محمد عربی دے دربار دا ویکھیا میں کدھر نہیں گیا، کی ویکھیا، فرمایا واللہ ان تنخم نخامت الا وقت فی کف رجل منهم فدلک بها وجهه وجلدا، فرمایا اللہ دی قسم انج نہیں کچی گل نہیں، اللہ دی قسم واللہ، فرمایا اللہ دی قسم میں ویکھیا رسول اللہ جدو تھک مبارک سٹ دے سن نا تے زمین تے نہیں سی گردی، صحابہ دے ہتھاں تے گردی، تیرے ہاتھ تے بڑے قیمتی نو انج لگ گیا تے پھر دلیل چاہیے نا، اس واسطے صدیق اکبر دے ہاتھ تے قیمتی نہیں سن، حضرت عمر دے تے قیمتی نہیں سن، مولا علی دے تے قیمتی نہیں، تیرے بڑے قیمتی تو انج لا دیتا تے لوگ کہن گے چوہدری صاحب انگوٹے چم رہے، تے میں آکھا او دنیا دے جناب ٹیبل ٹاپ دا ون نمبر دے اس عروہ بن مسعود سن، تے صحابہ نے آپس وچ اے مشورہ نہیں کیتا یار او کیسر او کسرا دے دربار وچ گیا اوتھے سونے چاندی ویکھے انہاں دے ہیرے جواہرات ویکھے، ایتھے ذرا ہوش کرنا ہے، تھوک شوک ہتھاں تے نہ لینا، انہاں نوں کی کہن گے بھائی، انہاں نوں تہذیب دا وی نہیں پتہ،
ਇੱਥੇ ਹਜ਼ੂਰ ਆ ਕੇ ਗੱਲ ਮੁੱਕ ਜਾਂਦੀ। ਅਕਲ ਜਿਹੜੀ ਨਾ ਇੱਥੇ ਗੱਲ ਹੈ ਹੀ ਅਕਲ ਦੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਤੂੰ ਇੰਜ ਕਰਕੇ ਕਦ ਨਹੀਂ ਕੀਤਾ ਤੇ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਜੇ ਕਿਆਮਤ ਨੂੰ ਪੁੱਛ ਲਿਆ ਦੱਸ ਓਏ ਮੈਂ ਥੁੱਕ ਮੁਬਾਰਕ ਲੈ ਕੇ ਇੰਜ ਕਰਦਾ ਸੀ ਤੇ ਤੂੰ ਨਾ ਵੀ ਨਾ ਚੁੰਮ ਸਕਿਓ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਜੇ ਜਲਾਲ ਚ ਆ ਗਿਆ ਕਿਆਮਤ ਨੂੰ ਕਿ ਹਜ਼ੂਰ ਸਾਨੂੰ ਬਚਾਓ ਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਤੇ ਖੜਾ ਹੋਣਾ ਕੋਲ ਜੇ ਉਹਨਾਂ ਜੀ ਉਸ ਦਿਨ ਖਿੱਚ ਲਈ ਤਲਵਾਰ ਕਿ ਦੁਨੀਆਂ ਤੇ ਹੱਥ ਵੀ ਨਾ ਚੁੱਪ ਸਕਿਓ ਤੇ ਅੱਜ ਕਹਿੰਦਾ ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਤੋਂ ਪਾਣੀ ਪਿਵਾਓ। ਜੇ ਨਾਮਾ ਅਮਾਲ ਤੋਲੇ ਜਾ ਰਹੇ ਹੋਣਗੇ ਉੱਥੇ ਜੇ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਜਾ ਕਹਿਣਾ ਹਜ਼ੂਰ ਫਸ ਗਏ ਕਿਆ ਹੀ ਜ਼ੌਕ ਅਫਜ਼ਾ ਸ਼ਫਾਤ ਹੈ ਤੁਮਾਰੀ।